عاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی رسوله الکریم، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وقل رب زدنی علما، صدق اللہ و مولانا العظیم، وبلغنا رسوله النبی الکریم الامین الرؤوف الرحیم. حضرات محترم، حمد و صلاۃ و بعد تمام دوست، آباب، بزرگ، بچے، طلباء، جس جس مقام سے بھی موجود نے، تمام احباب دے اگے، سامعین دے اگے، حاضرین دے اگے گزارش ہے کہ پنڈال دے اندر تشریف لے کے آؤ تاکہ باقاعدہ طور تے اس محفل پاک دا آغاز کیتا جا سکے. تمام دوست، احباب، بزرگ، بچے جڑے آس پاس موجود نے، انہاں دے اگے گزارش ہے کہ مناسب بنائی گئی جگہ دے اتے پنڈال دے اندر تشریف لے کے آؤ تاکہ بر وقت اس محفل پاک دا باقاعدہ آغاز ممکن ہو سکے. الحمدللہ، سم الحمدللہ، اج دا اے سالانہ عظیم الشان پروگرام باوقار پروگرام اس علاقے دی عظیم الشان دینی درسگاہ گلستان علم و حکمت، جسنو دنیا اور اہل سنت جامعہ شمسیہ رضویہ بھابڑا شریف دے باوقار اور معزز نام دے نال جان دے اور پہچان دے نے، اس دا سالانہ 46واں جلسہ دستار فضیلت و تقسیم اسناد انعقاد پذیر ہے. حضرات محترم، اس محفل پاک دا آغاز اللہ تبارک و تعالی دی مقدس کتاب دی آیات نور دے نال ہوئے گا. اس سعادت دے واسطے میں دعوت دیساں جناب محترم قاری عبد الرحمٰن.